پنجابی پیاریو، جیون جوگیو، جگ جگ جیوو۔ اج کل الیکشن دا دور اے۔ مختلف پارٹیاں دے امیدوار تے بندے تہاڈے کول آ رہے نیں، ووٹ وی منگ رہے نیں۔ تے اک چیز ذہن چ رکھنا، اک قوم پرست لئی، اک قوم پرست پنجابی لئی تن گلاں تے متفق ہونا بہت ضروری اے۔ پہلی ایہہ کہ پنجاب دی ونڈ کسے صورت قبول نہیں۔ دوسری کہ پنجاب وچ پنجابی زبان پردھان بنے گی، عدالتی، تعلیمی، سرکاری زبان پنجابی بنے گی۔ اور تیسری، پنجاب دے مفادات سانوں اس دا اسیں خیال رکھنا اے اور پنجاب دے وسائل پنجاب تے ہی لگن گے۔ پنجابی زبان دی جتھے تک گل اے، اپنے اوہناں، تسیں جیہڑی وی پارٹی نوں ووٹ دے رہے او، اوہناں نوں اک گل تسیں بالکل کلیئر کٹ کہہ دیو کہ جس طرح سندھ وچ سندھی نوں ایہہ حق حاصل اے کہ اوتھے بالاں نوں سندھی پڑھائی جاندی اے، انج ہی بلوچی وچ وی، بلوچستان وچ وی بلوچی پڑھائی جاندی اے۔ پشتو والے جیہڑے نیں اوہ وی اکثر حصیاں چ پشتو پڑھائی جاندی اے۔ تے پنجابیاں نال مترئی والا سلوک کیوں؟ سانوں وی اپنی زبان بڑی پیاری اے، جس زبان چ بابا فرید، بلھے شاہ تے شاہ حسین ورگے سوجھوان ہون، شاعر ہون، اس زبان نوں تسیں اک پاسے کر کے تے کی ثابت کرنا چاہندے او؟ اس لئی تسیں سارے جنے جتنے وی او، جیہڑے وی تہاڈے کول جماعتاں والے آن، اوہناں نوں آکھو کہ پنجابی بارے تساں اسمبلی چ جا کے قرارداد پیش کرنی اے کہ پنجاب پنجابی منگدا اے، اور جیویں دوسرے صوبیاں چ اوتھے دیاں صوبائی زباناں پردھان نیں، انج ہی پنجاب چ پنجابی پردھان کیتی جائے۔ اور ایہہ ساڈا حق اے۔ اقوام متحدہ دے چارٹر وچ وی ایہہ چیز شامل اے کہ بچیاں نوں پرائمری پدھر تے تعلیم اوہناں دی اپنی زبان دتی جائے۔ بچہ جدوں سکول جاندا جے نا 5 سال دی عمر چ، اس کول 3900 لفظ اوہدی اپنی مادری زبان دا ہوندا اے، جیہڑا اوتھے سکول جاندے سار جیہڑا نا اوبڑ بولی وچ اوہ صفر ہو جاندا اے۔ ایتھوں تسیں اندازہ لاؤ ساڈا کس قدر نقصان ہوندا اے۔ اور زبان جس دور چ علم حاصل کرنا ہوندا اے، اوس دور چ بچے زبان سکھن لگ پیندے نیں۔ تے اس چیز تے غور کرنا اے اور پنجابی دی منگ کرنی اے اپنے ہر امیدوار کولوں، اور اوہناں دے ذہن چ جدوں ایہہ گل آئے گی، انشاءاللہ اسیں کامیاب وی ہو جاواں گے اور ہو کے دسنا وی اے، اور پنجابی اسیں لاگو وی کرانی اے، پنجاب چ پردھان وی بنانی اے، تعلیمی، عدالتی تے سرکاری زبان وی بنانی اے۔ مینوں تے اس چ کوئی شک نہیں، ضرور بنے گی اور پنجابی قیامت دی صبح تک زندہ رہے گی۔ جیوے پنجاب، سدا جیوے۔